اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ امام حسین علیہ السلام دی زیارت دا ثواب کتنے وہ خوش نصیب لوگ ہیں جڑے مظلوم کربلا دی زیارت دی طرف سفر کریں دن۔ مومنین مسلمین رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمیندن کہ زیارات دی طرف جڑا مومن مسلمان ونجنا چاہے او کو چاہیے او پہلے ثناء پروردگار کرے، بعد میری آل تے درود پڑھ دے ہوئے سادگی دے نال چھوٹے چھوٹے قدم اٹھیں دے ہوئے میرے بچڑے دی زیارت دی طرف چلے۔ نال تیرے میرے رسول نے یہی فرما دیتا کہ یہ جڑا ظاہر چل دے مشقت دے وچ او کو پسینہ آندا ہے، اے پسینہ عام نہیں، اللہ ظاہر مظلوم کربلا علیہ السلام دے ظاہر دے پسینے دے ہک ہک قطرے دے وچوں ہک ہک ہزار فرشتے کو خلق فرمیندے۔ او جڑے فرشتے اس ظاہر جیندے پسینے جو خلق ہوئیں دیہاڑے معاشر تک، یعنی کہ قیامت طلوع فجر تک او اس مومن دی مغفرت دی دعا مانگدے رہسن، طلب رحمت دی دعا مانگدے رہے ویسن، اور جتنے ظاہر مظلوم کربلا علیہ السلام ہیں انہاں دے واسطے طلب مغفرت دی دعا مانگدے رہسن۔ اور نال امام جعفر صادق علیہ السلام نے ارشاد فرمایا کہ اگر کوئی مومن جلے ٹر دے اپنے گھر تو تیاری کریں دے تو اللہ دے ملائک آسمان تے ہک بے کو مبارک دین، ہک بے کو خوشخبری سنیں دین کہ کتنا خوش نصیب ہے انسان جڑا اپنے مولا تے آقا دی زیارت دی طرف پیا ویندے۔ مومنین پیدل ہوئے یا سواری تے جلے اے سفر شروع کریں دے مظلوم کربلا دی ذری دی طرف تا اللہ آسمان تو ہیک ہزار ملک نازل فرمیں دے اور اللہ انہوں کو حکم دیں دے کہ اے مظلوم کربلا دا مہمان ہے، اے مظلوم کربلا دا زائر ہے، تا میرے ملائکہ ایکو امام دی ذری تک با حفاظت پہنچاؤ۔ او ملائکہ اس مومن اس زائر دی حفاظت فرمیندن۔ مومنین غور طلبات ہے، اتنا بڑا عجر ہے جیلے کوئی اون جگہ تے پہنچ ویندے خدا شاہد ہے تا تیرا میرا امام علیہ السلام ارشاد فرمینن او ون کے رہیں دریائے فرات تو نہر فرات تو غسل جا کریں دے۔ ہون جلے بہران دے ہونی کو چاہی دے کہ چھوٹے چھوٹے قدم اٹھاوے اپنے مولا دی ذری دی طرف چلے۔ فرمائنے یہ جڑے ہون قدم پیا اٹھیں دے ہیک ہیک قدم دے عوض اللہ کو ہیک حج مقبولہ اور ہیک عمرہ مقبولہ دا ثواب درج فرمائن دے۔ بعد فرمائنے غسل چکیتس یا وضو چکیتس تے ہون مولا دی طرف ٹردہ پہ تا اللہ رب العزت این دی طرف پیغام بھیجیں دے تو این میں سمجھ جو تو ہون ماں دے شکا میں جو پیدا ہوئیں۔ مولا فرمائنے چاہے ہوں گناہ ہے کبیرہ کیوں نہ کیتے ہوئیں اللہ اس عمل دے عوض ان دے گناہ ماں کو معاف کر دیں دے۔ تا برادران ایمانی دیکھنا ہے کہ اس مظلوم کربلا دی زیارت دا کتنا ثواب ہے۔ اگر کوئی غسل کر کے رہیں ہون پیادہ ٹر دے اپنے مولا دی زیارت دی طرف ویندے تا تیرا امام علیہ السلام نالے ارشاد فرمینن اللہ رب العزت زہر مظلوم کربلا دے نام اعمال ایک ہزار نیکی درج فرمیندے ہر قدم دے عوض جڑا اے پیادہ جا رہی ہے اپنے مولا دی بارگاہ ایک ہزار نیکی دے نام اعمال درج ہوندی ہے، ایک ہزار گناہ خالق اکبر مٹا دیں دے اور ایک ہزار جنت دے وچ این دے درجے و مالک اور خالق اللہ ظاہر مظلوم کربلا دے ودا دیں دے۔ تو برادران ایمانی انسان کو غور کرنا چاہیے، انسان کو فکر کرنا چاہیے کہ اتنی بڑی عبادت
اتنی بڑی سعادت اور ساکو ضرور چاہیے کہ اساں اگر مالدار ہیں تو ساکو ہر 6 ماہ بعد اپنے آقا دی ذری دی زیارت کرنی چاہیے۔ اگر زیادہ مال نہیں تو انسان کو ای دنیا و متاع کو اکٹھا کرن دی بجائے مظلوم کربلا دی بارگاہ وچ ونجن اور مولا کو وسیلہ بنا کے رہیں اللہ دی بارگاہ دے وچ اپنے گناہاں دی معافی منگن اور مظلوم کربلا علیہ السلام کو اللہ دا بہترین وسیلہ سمجھ کے رہیں، امام علیہ السلام کو گواہ بنا کے رہیں خالق اکبر دی بارگاہ پہلے جتنے گناہ اور نافرمانی ہے خدا کر چکے انہاں دی معافی منگن اور آئندہ اپنے آپ کو سچا مومن عزادار تے ماتمی بناون دی اللہ توفیق اور سعادت و سرفراز فرماوے۔ والحمدللہ رب العالمین۔